او چاہ دا گھٹ۔ اوئے، حالی تک کائی نہیں کنجراں دی پکی۔ تے دھوں تے پکنی اے، لکڑیاں آن دتیاں ہن نی۔ تے تھاپیاں دی اگ ہی نہیں ہوندی۔ صحیح ہو گیا۔ ایہہ نا گوہے پتہ کیوں استعمال کریندے نو؟ بھئی ایہدے اُتے نا دودھ سوہنا ہو کے کڑھ جاوے۔ اس تے نا روٹیاں نہیں پکدیاں، اس تے نا چاہ نہیں پکدی۔ سمجھ آئی؟ اس تے نا کوئی مرغے نہیں سڑدے رہندے، جیہڑا کہ توں لکڑیاں تے لیا کے دتیاں ہوئیاں۔ تینوں گھر والے نال بولن دی تمیز کائی نہیں پئی، بندہ کیویں بولدا اے؟ توں بہوں ودھی ہوئی اے تے مینوں توں جاندی کائی نہیں، میں لوتھے نال داند چا کے باہر وگا چھڑیساں۔ ہاں، توں تاں ایہو چاہنا اے نا، توں تاں نا بھئی ساری بتری باہر ہووے تے سیب مینوں، سیب وی لیا کے دیوے نا تے کٹ کے دوری اے تاں۔ نہیں، نہیں، اللہ دی قسم، میں ایہہ گل بالکل نہیں چاہندا جو تیری بتری باہر ہووے۔ میں تاں نا نال نال جیب وی ٹکی کے باہر ہووے، جیہڑی ہر ویلے لتر لتر کیتی رکھدی اے۔ ایڈا ذلیل آں میں تیتھوں۔ ذلیل تاں توں میتھوں بہوں ایں، سمجھ آئی نا؟ گھر جوائی، نائی دا نائی۔ ایہہ اوہا گل میرے نال ہوئی ہوئی اے۔ تینوں ایتھے نا کسے وی نائی دا نائی کوئی نہیں بنایا ہویا۔ تے ہور کی اے؟ بلکہ میں تاں کتا بنیا ہویا اس گھر دے وچ۔ صرف بھونکی رکھنا ہوندا میں۔ گلاں ہی صرف کریندا، سمجھ آئی نا؟ ایتھے تیری کیہڑا بندہ عزت نہیں کریندا؟ جان کے کیوں آڑ بنائی رکھنا ہر گل دی؟ ٹکے جو دینا، عزت تاں کرنی نے۔ پیو وی کھاندا اے، او وی چپ، تے تیری وی زبان بند ہو۔ چپ کر جا۔ چون سارا لد ہویا۔ میرے ابو دے بارے گل نہ پیا کریں، سمجھ آ گئی نا؟ میرے پیو دے میں اوہدے بارے گل کر کے اپنا دماغ کھپاونا وی نہیں چاہندا۔ تے کھپاون دی کھاؤ، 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 ہر ویلے لائی رکھدا۔ استغفار، جے تیرا پیو ہوندا تے تاں وی انج ہی کرے۔ تے میرا پیو ہے جنے ہوندا، کیوں میں بغیر، میں بے پیو آں؟ میں ایتھے پیو الحمدللہ ہٹا کٹا اے۔ صحیح۔ ہاں، اس تے جیویں تینوں کھادا ہی کوئی نہیں، ہیں؟ انجے ہن تائیں ودا رہیا توں۔ کائیں؟ تے انہاں نوں تاں میں کر کے دیواں، تے میرا فرض بندا، انہاں مینوں جایا، سانبھیا، پالیا، وڈا کیتا، اس کان جو پرنیٹ کر کے تے انہاں دی غلامی جا کے کریں۔ ہاں ہاں، عورتاں نوں تاں ایہہ وی اے نا۔ اوئے نا، جتنے میں تہانوں پیسے دے چکا ہاں نا پیو دی نوں، تہاڈا حق نہ بندا میرے اگوں اُتا منہ کر کے گل وی کرنی۔ او لعنتنا، اگلے دن میں تینوں 50,000 روپے دی شاپنگ کرا کے آیا۔ آئے، ہلا 50 آکھ بیٹھا، 29 تاں آئی سہی نا۔ 29، ہاں، نال ہور ودھا، کوئی 19 اک ہور ودھا لے کرو، ہیں؟ تینوں کیہڑی ٹینشن اے؟ توں تاں ایہہ گلاں صرف ودھان کرنیاں ہوندیاں تے آ دھوں اے۔ دھوں پمدا پئی، ہیں؟ ادھر دھوں۔ اودوں ویکھ، چپ کر کے بیٹھا ہویا، وڈ موڈا ہی نے ذرا۔ اے کی کرن لگا اے؟ ادھر اٹھ کے دھی نوں سمجھاویں نا، اٹھ۔ میری گل سن، تمیز دے دائرے رہو، سمجھ آئی نا؟ میرے پیو نوں نا ایں طرح ہتھ نہ پیا اگاں توں لاویں پیا۔ توں میرا گریبان پھدیا۔ توں میرے پیو دا گریبان پھدیا۔ غلطی ہو گئی اے۔ اصل تے تینوں پھاہ دیونا۔ سمجھدی پئی اے نا؟ اج میں نا تینوں قتل کر چھوڑنا۔ تساں نے ایویں میرے سختیاں بڑے۔ در لعنت کراؤ، در لعنت کراؤ۔ تینوں کی مسئلہ اے؟ انسان ہووے تاں۔ تینوں کی مسئلہ اے؟ اے نسل گھٹیا اے تہاڈی، میں گھٹیا انسان ذری وی کوئی۔ پاک نہیں، رناں دے بکھی پون لگیا تے شرم حیا نہیں آیا۔ اس گھر کو مرو دے۔ او بگے سر آلیا، تینوں وی شرم حیا کوئی نہیں آندا پیا، کول بہہ کے تے بیٹھا ہویا تماشا ویہندا۔ جے جٹ پہلے نہ آوے آ نا تے متام گیا۔ اس مینوں مار گھتنا۔ اتھوں ہی نہیں متام جاندا۔ شروع رہو، شروع رہو، شروع رہو، شروع رہو۔ ہن اس گھر دا وڈا مرود اے، توں اگے مینوں پیا نا رناں دے بکھی پونے آ۔ تے توں مینوں ایہہ گل دس، توں ادھر کی کرن آیا؟ تینوں شرم تے حیا کوئی نہیں آندا، بدتمیزی رن نال اپنی نال کردا پیا۔ تے ہور کسے ہور دی رن نال کراں بدتمیزی؟ میرے نال نہیں، اک ابے نال وی شروع ہو گیا۔ ابے تے باہر چھپا کے دریکدا پیا اونوں۔ بڑے دود ہو، کوئی تمیز وی ہوندی اے۔ تینوں انہاں دھی دتی اے تے توں تاں الٹا لائی چائی ودا۔ اوہ احسان کیتا نے، کوئی لیندا ہی نہ پیا تے بلا میں گل گھتی اے تے الٹا انہاں دا احسان میں اتھے ہو گیا۔ بے غیرت تینوں آکھیا بھئی ایندا رشتہ لیندا ہی کوئی نہ پیا۔ توں لے لینے آ، توں کیوں نہ لے، پتریر نہ اے۔ صحیح، صحیح۔ تینوں تاں سارے والے مگر آن کنجرا، توں منتاں کریندا اے اسے لو۔ اکھیں تے پٹی جو آ میریاں تے مینوں کیہڑا پتہ۔ کیوں فون کریندا اے مڑ میرے پیو دے نمبر تے؟ میری ماں دے نمبر تے اودوں کیوں کال کر کے آہدا جو؟ ہن ویکھیں، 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 مڑ ہتھ لایا سی۔ تمیز کر، کی اے، توں ڈھیر ہی ودھ گیا۔ ہن ہتھوں مرا مینوں، ہے نا، انہاں کول مینوں قتل کراویں، ہور دوئے وی پتریر سد لا۔ تے مڑ کی اے؟ چنگا تیرا دارو اے۔ او میں رب توں آیا، تے تھوڑا جیہا نا مٹھا گھٹ رکھ، سمجھ آئی اے نا؟ میری دل مرضی، میں نہیں رکھیندا۔ ہن مڑ ہتھ لا کے ویکھ۔ ملے ساتھ میں تیرا میں ایتھے مکو ٹھپ چھڑنا، کنجرا۔ ہن ویکھ لے، ہن ویکھ لے بھائی، ہمیشہ ایویں کریندا ہی میرے نال اے۔ ہن تاں تینوں دوآ تریآ دن اے توں باہرلے ملکوں آیا، تے اگے وی میرے نال انجے ہی کریندا ہی۔ ٹکے بھرے ہوئے نہیں کنجرا ایندے، ہاں؟ ہن ہتھ لاویں۔ اس تے میں ٹکے بھر کے زان کرنے آں۔ اوئے، تساں کسے نوں کولوں وی پیسے دیو، ہتھ کسے نال نہیں، میرا احسان منو، میں لے لے۔ عزت راس کوئی نہیں، میں تیرے نال او کار کرنی اے، ملو پیا ویکھ۔ توں ہویا کون اے؟ گھر ساڈا اے، توں اتھے آ کے میرے نال ایہہ کار کرن والا۔ او ہے، او ہے میرا پتریر، جیہڑی تیرے توں نہیں نا ہوندی، توں او کر لا۔ میں ہور کجھ وی نہیں کرنا۔ ٹھیک اے، میرے سارے پیسے دے، جیہڑی میں تینوں ہن تک شاپنگ کیتی، جیہڑی اس بڈھڑ دی میں دوائی کیتی اے، ٹھیک اے، او مینوں سارے میرے پیسے دیو، میں تیرا چوکا ہی چھڈ۔ تمیز نال بول، تمیز نال، اے میرا پیو ای۔ چھوہرا چپ کر۔ امن شیر، میں وی ایہی نکلنا تے توں وی ٹر۔ میرا پتر، اتھوں اے جاونی کائی نوں، اے پوری زندگی۔ اوئے، میں آ گیا، میں مکا کے جاساں، ہک پاسے لا کے جاساں۔ ہور آ چھوہرے۔ جاندی پئی آں ہن میں۔ گل سن۔ توں مینوں اپنی گل دس، توں کی چاہنی ایں؟ میری گل سن میرا بھرا، اے مینوں اٹھے ٹائم ایویں ذلیل کریندے، نہ مینوں پیسے دیندے، نہ مینوں خرچہ دیندے، تے الٹا نہ لکڑی لیا دیندا۔ میں ایویں طرح ذلیل ہوندی رہنی دھوئیں تے بیٹھی، الٹا اس ارا بنا کے خود اے لڑائی گھتیندا میرے نال۔ توں ہن چاہندی کی ایں، توں او مینوں دس بس۔ میں ایہدے کول رہونا ہی کوئی نہیں۔ طلاق لینی؟ ہاں، میں طلاق لینی اے اس توں۔ میں ایندے کول لے دی وینا، توں ہور بھج جا، ہور بھج جا۔ ہاں؟ اے ہن تے کھسر پھسر چلدی پئی۔ ہن دیکھی۔ اینوں طلاق دے، تیرے نال رہنا ہی نہیں چاہندی۔ کی؟ اینوں طلاق دے، نہیں رہنا چاہندی۔ ہیں شیزا؟ ہاں، میں کوئی نہیں رہنا تیرے گھر، سمجھ آئی نا؟ تے کی ایہدے نال پرنیونا ای؟ بس کر۔ بند کر، بکواس نہ کر۔ آ بھرا اے میرا، سمجھ آئی نا؟ تے ایویں دی گل ہن نہ پیا میں کریں، جیہڑی ہن کیتی اے نا، دوبارہ نہ پیا زبان کڈھیں۔ ٹھیک اے، دینا طلاق دینا۔ ہاں۔ میرے نال ایتھے حساب کرے، جیہڑے میرے پیسے بندے نے مینوں دے، جیہڑی میں شاپنگ کراں۔ استغفر اللہ، مرد حساب کریندے نے، عورت نوں کوئی شے لے کے دیون تاں۔ گھٹیا انسان نال توں شادی کیتی کیوں آ؟ جیہڑا ویکھ لا، اپنی آئی تے آیا اے تے ہر شے دتی ہوئی منگی کھلوتا اے۔ ہالے تائیں آہدا کہ اینوں کوئی لیندا نہ۔ میں پیا آہنا، میرے پیسے ایتھے رکھو، اک اک روپیہ مینوں یاد اے۔ ٹھیک اے۔ گھٹیا ذہن دے مالک آ، ایہو گھٹیا سوچ ہی لے کے ودیا رہنا۔ ایندے نال نکاح کر کے رہیا، توں ہر شے واپس کر۔ میں کیہڑی شے واپس کر؟ الٹا میں پرنا کے نا ایتھے لے کے آندا ہویا، میں اینوں پرنا کے تھوڑا تیرے نال ماڑا کیتا نے، کتا گل گھتیا ہی نہیں تے ایتھے بوہے۔ میں ایتھے گھر بار آ، میں کوئی نہ گلیاں چ رلدا۔ اچھا، جلدی طلاق دے، میں ہور کوئی گھر جاوے نا۔ صحیح آہدا پیا ابا۔ واہ، واہ، پیو ویکھیا کیہو جیہا۔ ہاں۔ تے نہ مرو دے تے طلاق دے اس موڑو۔ تے توں مرو دے تے اوہدے پیسے بھر چا جیہڑے میں انہاں تے میں بھر دیساں، لاؤ طلاق۔ پتہ ہے کتنے؟ جیہڑے ہوئے کر لیساں حساب۔ اک گھٹ 70,000 روپیہ آئی انہاں تے۔ بھر لیساں میں، میرے کول باہر دا پیسہ ہے۔ میں آکھیا کہ طلاق لیندی پئی، دے چھڈاں تینوں طلاق؟ ہاں، دے چھڈ۔ میں ایڈا دکھ کوئی نہیں ہونا، تیرے ورگے کول رہن نال بہتر ہے میں طلاق شدہ سدی لواں۔ گنن لگ گیا۔ آلا میں اج توں اگر توں میری ماں بہن ہے۔ بس۔ بس، ہو گئی طلاق۔ پیسے؟ پیسے ہو جاسن تیرے، نک کدوں مارساں گیا۔ جیہڑے ایندے دینے نہیں نا، او حساب کر کے جیہڑے بچے تیرے میں منہ تے مریساں گیا۔ ہن خوش رہویں۔ چنگا۔ ہور باجے توں۔ لے، میں مکا چھڈی انہاں دی سوہنی۔ ہاں، ترے والی پگ بنھ کے آیا بیٹھی، آ بڈھاڑا۔ ہن اسے نوں دھی دے لویں۔ ہن مڑ مگروں آیا کھلا۔ جاندا پیا، لاندا پیا تہاڈے۔ او دفع ہو جا اس بوہے تے، ہن تیرا 1 منٹ ہی رکن گناہ اے، میں تینوں دس چھڈاں۔ پیسے نے انہاں دے، میں ہاں تے چڑھیا رہنا نے، میں دسیندا پیا نے۔ تینوں اے پیسے ایڈے پٹھے پمسن، توں ست نسلاں یاد رکھسیں پئی کوئی اپڑیا تینوں۔ امن شیر، امن شیر پترو، توں چنگا بھلا گھر برباد چا کیتا میرا۔ او اس توں 3 مہینے دا ایہو کڑکار ہے۔ میں وی سن کے چپ نہیں کر جاندا۔ توں لگا آیا، توں ہن آیا ہے باہروں، ہیں؟ تینوں تاں کوئی نہیں نا پتہ، 3 مہینے دا انہاں دا ایہو رنڈی رونا ہے۔ تے مک گیا، بہن ساتھ چھڈی سو، توں ماں ہے، توں میری بہن ہے۔ تے مک گیا، طلاق ہو گئی۔ اج توں بعد تیرے گھر کوڑ کوڑ نہ ہوسی۔ مکا چھڈی ہے میں کوڑ کوڑ۔ تاں بہہ گئی نا۔ کدے بہہ گئی؟ اگے ہی تیرے بوہے تے بیٹھی آ۔ او تے طلاق تاں ہو گئی نا، گل تاں اے امن۔ تے مڑ کی ہو جاونا، ہور دنیا تھوڑی ہے۔ میں اینوں ٹانگے لا دیساں کدے نہ کدے۔ میرا پتر نہیں۔ توں فکر نہ کر۔ پیا کریندا جویں کوئی بڑا وڈا احسان ہو۔ چھوہرے، میرے نال کھلی رہویں، میں تینوں وکھا دیساں اینوں، میں تے اینوں تارے وکھیساں گیا اے میں تیرے نال ہی ہاں، ٹینشن نہ لا میرا بھرا۔ تے اے جویں میرے نال اس بدتمیزی کیتی ہے نا، میں انج ایندے نک تے لڑدا ہے نا، اے یاد کردا وسی گیا۔ او چھوہرے، توں ویکھ، میں تیرا گھر اس نال وی سوہنا بنیندا کیویں آ۔ ٹھیک ہے۔ ہاں۔ میں دودھ ویکھ لواں۔ لڑائی دودھ دی ابھر گئی۔ اپڑیا، اے گلاں توں کیوں کیتی؟ کیہڑیاں؟ اے نہ کرنی۔ تے کیہڑیاں کرنیاں؟ اوئے، او لڑائی ہے تے لڑائی انہاں دی گاہ ختم ہو جاوے۔ او ختم ہو گئی ہن۔ ہن لڑائیاں نہ رہیا رشتہ تے نہ رہی لڑائی۔ مک گئیاں گلاں۔ کمال کیتی ہے۔ توں ایویں نہ بڑھیا جیہڑا نا۔ تیرے سامنے 3 مہینے توں اے کم چلدا پیا تے توں برداشت کیویں کیتی وتیا؟ اوئے تب مہینہ جداں پرنا کے چیئرمین دتی آہی تے میرے گھر آیا ہی، مہینہ بعد کم شروع ہو گیا۔ او میرا پتر، او میں تیری عزت دی۔ اوئے اگے وی تیتری واری ماں بھین سدی جی۔ کی مطلب؟ اوئے ہک دوئے نوں ماں بھین سد لیندے آں۔ تے مڑ رل بہندے آں۔ مڑ رل بہندے آں۔ میں کیوں چپ کر گیا؟ اگے انہاں دے کول کوئی نہ ہوندا، تریا گواہ کوئی نہ ہوندا۔ ہاں۔ ہن بن گیا میں گواہ، ہاں۔ تے ہن شیزہ دے موڈھے نال میں کھلوتا، ہن مجبوریاں بن جاندیاں۔ جے ہن اے رل جاندی نا، ہاں۔ مڑ میرا وی توے نال مکالا چا کریں۔ او میں تیری عزت نوں ویہنا بھئی تیری عزت برقرار رہے، اے کوئی نوں ہوونی گل۔ اے میں تینوں وکھا دیساں گیا۔ اوئے اے کم ہکو بکو ہو جاونے دیواراں تائیں۔ مینوں نا بہوں ڈھیر اے شیزہ تے امید ہے کہ اے ہن کدی اس راہ تے نہ جاسی گئی۔ تینوں ہے امید؟ ہاں۔ پکی گل ہے؟ پکی گل۔ مڑ میں ہک دے تینوں دسیساں۔ چلو ویکھ لیساں، اتھاں ہی ہاں میں وی تے توں وی۔ بڈ بنائی ہوئی آنے مڈھوں۔ آئیے جناب۔ حیدر صاحب، کی حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے، الحمدللہ۔ طبیعت صحت؟ شکر اللہ پاک دا۔ اوکے۔ تے کی آندا میں بڈ بنائی ہوئی نے، کی لڑ گیا کسے نال؟ ساہوریاں نال، ہور کیہدے نال؟ کی بنیا؟ دو کہ ترے دن ہوندے پین، توں اگے وی لڑ کے اسے راہ تے ہی جمدا پیا ہے۔ او لڑائی ہور آ۔ ہاں۔ اج پکی پکی لڑائی ہو گئی ہے۔ پکی پکی کی، کسے دا خاتمہ کر کے آیا؟ خاتمہ، ہاں۔ او جیہڑا نا ساڈا ہک اتھے ایں بندھن جڑیا ہویا۔ اچھا۔ پاک بندھن نکاح والا، او تروڑ کے آیا کھلا۔ آ کملیا، کیڈا خوش ہو کے دسدا پیا ہے۔ پاک بندھن میں تروڑ او یار، ایہو جی مصیبت توں جین چھٹی چنگی، طلاق دے چھوڑی ہے میں شیزہ نوں۔ پچھلے 3 مہینے دے وچ توں تقریباً کو میں نا 300 واری طلاق دتی کھلا۔ آہاں، اے پکی پکی جان چھڑا کے آیا۔ بڑیا اج اس حد کراس کر چھوڑی ہے۔ اپنے پتریر دے سامنے میرے نال کتے والی کار کیتی، پیو دھی رل کے۔ پتریر جیہڑا او دبئیوں آیا ودا ہی؟ ہاں، او دے پیسے تے ڈٹھے ودے نے اج کل او۔ اے دا اونج مینوں شروع توں پتہ۔ اے ہن اودے تھوڑے جے نا۔ ہلا مینوں ہک گل دس توں۔ اج تاں چلو او احمد شیر دے پچھے اس تیرے نال اے کم کیتا اسی۔ احمد شیر نہ سد، احمدو، احمدو۔ ہلا احمدو سد لینے آں۔ ہاں۔ اگے پچھے تہانوں کی ہوندا؟ او یار، اگے طلاق تک گل کدی نہ آنا۔ اج اس دے آکھے لگ کے میتھوں طلاق منگی۔ میں وی مڑ چنگی دھول چٹائی۔ میں بھلا کی آکھیا؟ 3 مہینے ہوئے نا شادی نوں۔ اچھا۔ ہک ہک روپیہ گنیا جیہڑا انہاں اتھے لایا۔ اوہدے پیو دیاں دوائیاں تے، اس بیمار دیاں دوائیاں تے، جیہڑی شاپنگ کرائی آ، اتھوں تک کہ جیہڑے پیزے کھوائے نا، او وی گن کے تے 70,000 روپیہ بنا کے میں کہیا دیو۔ آ نیچ آدمی آ، اے میں دسو بھئی سمانیاں تے جیہڑے خرچے کریویں نے، عمر بعد گن لویندے نے۔ آ ایہو جیاں تے جیہڑے کریویں نے، او گننے پمدے نے۔ سبحان اللہ، تے جیہڑا وقت گزاری اوہدے نال داؤد، او کوئی نہیں تینوں یاد؟ تے صرف میں گزاریا، اس میرے نال وقت کوئی نہیں گزاریا؟ ہاں، گھر جوائی بنا کے، نوکر بنا کے انہاں مینوں گھر رکھی رکھیا۔ بالکل، اے گل تے تیری ٹھیک ہے۔ تے باقی مڑ او پیسے ٹھیک ہے نہیں، پلے بنھ لئے نہیں؟ انہاں آکھیا سنوار نوں، او جیہڑا او جوریام آ نا، جیہدے آکھے لگ کے طلاق منگی اس طرح دتی۔ ہاں، اس آکھیا سنوار نوں میرے کول لے لین۔ بڑی گل ہے، احمد شیر مطلب ذمہ واری چا لئی انہاں پیسے۔ ذمہ واری اس چائی ہے۔ میں حیران ہاں، او اتنا کیوں ہے؟ مینوں آپ سمجھ نہیں آندی پئی بھئی او اکھی چوں انھا ہے، او چگولے اونوں کوئی نہیں دسدا پیا بھئی اے میاں بیوی ہے نے، نہ کل نوں اک کجھ ہو جاونا۔ اوئے اوہدی بانہہ نپ کے لے گئی سائیڈ تے، تے اونوں پتہ نہیں کی پڑوبی پڑھائی سو، آ کے مینوں آہدی مینوں اتھاں ہی طلاق دے۔ کیونکہ مینوں تاں پتہ ہے تہاڈی رسائی ہو جاونی۔ ہن رسائی نوں ہوندی۔ میں وی تھائیں تے توں وی تھائیں۔ اوئے بھائی، میں مرداں والی گل تیرے نال کھلو کے کردا پیا، مکا کے آیا، مکا کے آیا، مکا کے آیا۔ چلو، ویکھ لینے آں۔ ہاں، توں ویکھ لویں جے ہن مینوں کدی ویکھے نا اس سائیڈ ول جے میرے پیسے ٹھیک ہے۔ اے میں دس، اج تہاڈی لڑائی دی وجہ کی بنی؟ وجہ میں نہیں دس سکدا۔ ایڈی بھیڑی ہے کائی؟ چاہ دی وجہ؟ ہاں، ہاں، توں میں لکڑی ٹوک کے نوں لیان دیندا۔ اے ہن کوئی گل وی آئی بھلا لڑائی؟ تے بڑیا اس گل دی وجہ توں میرے گریبان تک اور نہ آ گئی۔ توں وی اگوں زبان جیہڑے پھل وسائے ہونے نو، تے اوہدا مڑ ہتھ کوئی نہیں کنٹرول رہیا۔ مرد کیہدے نال کھپنا ہوندا ہے؟ اونوں جیہڑی وی کوئی ٹینشن ہووے، سوانی نال ہی کھپدا ہے۔ سوانی دا اے مطلب نہیں جو مرد دی توں گریبان نپ کھلوے، پیو اپنے دے سامنے تے پتریر دے سامنے۔ پیو شودا کیہڑا ہے؟ او بولن چوں تاں ہے کوئی نہ۔ او اے او بڑا مس ہے۔ او تانوں ویہندا صرف ہن تماشا ویہندا، کیونکہ مینوں پتہ او جیہڑا تسی پہلی واری لڑے آئے نا، تے اونوں جیہڑی چھٹی آ نا لت، او پیو تہاڈا ادوں کنا ہی تہاتھوں چھڑاویاں لگدیاں رہندیاں نو۔ اے کوئی نویں گل کوئی نہ، تے لت وی دھی دی لگی آ، سو مینوں مریندی پئی آ ڈھا کے۔ او تینوں مریندی پئی آ، تے بھاویں توں اونوں پیا مریندا ہے۔ او بڑھڑے نوں تاں لت لگ گئی نا۔ اوئے او بڑا مس ہے۔ اے مینوں دس کیہڑا پیو ہے جیہڑا دھی نوں، دھی طلاق پئی منگدی گھر والے کولوں، تے پیو پیا آہدے جلدی طلاق دیو، میں ایہدے کان نواں ساک ڈھونڈاں۔ او میرا چانو، اونوں جو پتہ ہے بھئی انہاں اکو کجھ ہو جاونا ہے، او تاں احمد شیر نوں سنائیندا پیا، تے احمد شیر دا جیہڑا بھولا پن نے، مینوں اوہدی سمجھ نہیں، میں ٹکردا احمد شیر نوں، اوہدے کول تاں میں پچھدا بھئی توں کیہڑے کماں تے لگا کھلا؟ پچھوس، بے شک پچھوس۔ پچھنا بندا ہی ہے۔ باقی ساڈی رسائی والا حیدر، توں ہن کوئی نہ وی پہ تیرا دل ہوسی احمد شیر نوں آ کے تساں رسائی سے۔ اساں کوئی نوں رسنا۔ توں میرا چن میری منت وی کرے نا، تے میں کوئی نہیں آونا۔ ہاں؟ جی ہاں۔ میں وی ایہو چاہنا، سانوں ہن کوئی رساوے کوئی نہ۔ جی ہاں، تساں آپ جو رس جاونا۔ نہیں، نہیں، رسدے نہیں سے۔ آج نا۔ وجو وریام۔ اگے ہی 17 واری توں طلاق دتی ہے تے 17 واری توں جناب اسے چولہے تے جا کے بیٹھا ہے، ہور تاں تینوں وی واہ کوئی نہیں لبھدی۔ اپنی واری تاں نہیں سو نا ویکھی کوئی گل۔ دعا، شیزا۔ ہاں جی بھائی۔ کی ہے، میں آواز سنی ہے روون دی، کیوں روندی گتی ہے؟ کجھ نہیں بھائی۔ کوئی تاں ہویا۔ روواں نہیں تاں ہور کی کراں؟ اپنے نصیباں نوں روندی بیٹھی ہاں کہ اچانک ہی کیویں کی ہو گیا، گھر تاں اجڑ ہی گیا نا۔ کہ گھر اجڑن توں پریشان ہے یا اس مصیبت تے جیہڑی توں گل پئی ہے اس توں پریشان ہے بھئی میں کیہو جہے بندے نال زندگی گزاری ہے؟ نہیں نہیں بھئی، غلط بندہ ہائی، چلو اس تے ویکھ کھادا پیتا وی گن لیا تے اس گل توں وی سمجھ آ گئی ہے مینوں۔ او جدوں چکا چھٹے نا عذاباں توں تے مصیبتاں توں، تے اس توں بعد ہک واری بندے نوں نا او لمحہ یاد آندا ہے بھئی میں ایہہ کی فیصلہ کیتا تے کیہو جہے بندے دے گل پے گئی ہم تے میں کیویں زندگی اپنی گالی۔ ایہہ تیرا بندا ہے، پچھتاوا بندا ہے۔ لوکاں دے ہمیشہ واسطے نا زندگی دا فیصلہ کرن لگیاں 100 واری سوچنا چاہیدا ہے کہ آیا کہ ایہہ بندہ میرے نالوں زندگی کیویں گزارسی؟ ایہہ کیہو جیہا ہے؟ ایندا چال چلن کی ہے؟ ایندے بہون اٹھیون کیندے نال ہے؟ مینوں بھائی اس گل نال کوئی نہیں بھئی او اس مینوں چھڈ دتا ہے یا میں اوہدے کولوں چلی مینوں پتہ ہے توں اس گل راضی ہے اونوں چھڈ کے۔ ہاں۔ مینوں پتہ ہے۔ تے بندے نا مینوں بہوں گلاں کریندے نے۔ میں آکھیا تہاڈے منہ چ آیا ہم سی۔ آکھے او سوانی سمونی کائی نوں تے او اپنی گل توں پچھاں ہٹیا ہونا تے او ملخ نوں جیہڑا ہے نا ساریاں نوں پتہ ہے۔ او کئی واری اگے ہی لڑن تے اکو کجھ ہو گئے۔ میں کہا اگے اوندے سر تے کوئی نہ، ہن پتریر کھلوتا ہے سر تے۔ ہاں۔ تے توں پریشان نہ ہو، میں تیرے نال ہاں ہمیشہ۔ ہلا ٹھیک ہے۔ ہاں۔ تے ایویں ہی گلاں لوکی تیری شادی دا نا میرے ذمے آ گیا۔ تیری شادی ایویں سمجھ ہو گئی۔ ہاں، آ بس ٹائم پورا ہون دے۔ ہاں۔ ہن او سندا رہیا باہر کھلو کے تے میں روندی رہی ہاں۔ ہن اونوں کی پتہ کہ میں کیڈی ٹینشن بنی بیٹھی ہاں۔ ہن بار بار تصویراں اوہدے ویکھ ویکھ کے گزارا پئی کرنی۔ میں صحیح کیتا یا غلط کیتا؟ میرے حساب نال تاں غلط کیتا۔ انہاں کل نوں اکو جہا ہو جانا ہے۔ تے وسدا چنگا بھلا گھر آ تے جیہڑا اجاڑ کے بیٹھا۔ بندہ نا، میں جیندے کول ہی گل کیتی ہے نا، پتہ نہیں۔ تیرے سامنے انہاں جتنے وی کیتا ہے نا، اک دو نوں ماریا نے، بیشک کو مار گھتیندا وی سہی تے تاں وی اکو جہا، اکو کجھ جان کر۔ اے ہر بندے دے منہ چوں ہی میں گل سنی ہے بھئی انہاں اکو جہا ہو جاونا، انہاں اکو جہا ہو جاونا۔ تے اے میں وی لکھ کے دینا ہر بندے نوں۔ تے گارنٹی والی گل ہے، اگے اوندے سر تے آ کوئی نہ، پیو آ تاں پیو کول بہہ کے تماشا ویندا۔ ہن اوندے سر تے پتریر آ گیا میرا چن۔ جے ہن شیزا اکو جہی ہو جاوی تاں مڑ میرا وی مکالا کر چھڈیں۔ میں گارنٹی نال گل کردا پیا۔ ویہنے آں، ویہنے آں۔ تے ہن میں جس گھروں نکلیا، روندی گتی آ، پٹدی گتی آ، اوندے دم نوں بڑیا۔ کیوں روندی پئی آ؟ اس توں روندی پئی آ بھئی ایہو جہے گندے بندے دے میں گل پے گئی آں۔ ہن جیہڑی ہے نا گل، او نہ راہسی۔ ہاں، نہ راہسی، اے گارنٹی والی گل ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے نا؟ کی حال ہے حیدر؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے، فٹ ہے۔ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کیہدی گل پئے کرن بھئی گل او نہ راہسی؟ شیزا دی، شیزا دی۔ شیزا دی وی تے ہن میں وچ آ گیا۔ تے میں جیہڑا ہے نا، ہن انہاں جیویں پھٹے نے، ایویں میں انہاں نوں پھوڑ کے رکھساں۔ کلی شیزا دی نہ گل کر، نال داؤد دی وی گل کر۔ ہاں، تے میاں بیوی ہاں نو، ہن نہیں رہے، ہن نہیں رہے، طلاق ہو گئی ہے۔ میں گواہ ہاں کہ اس گل دا، میری اکھی دے سامنے کدے کلے اک دوئے بہن بھرا سدیندے رہن نا۔ کل وی نہ دسیا۔ کدے بہن بھرا سد چھڈیا۔ ہاں، میری گل سن۔ او تسی آہندے ہو نا، اگے وی کئی واری بہن بھرا سدیا۔ ہاں۔ میری گل سن، اس کلے لڑدے ہن، کلے لڑ کے تے اک دوئے نوں سددے ہن، تریا گواہ کوئی نہ ہوندا۔ میں ہن گواہ بنیا، نالے شیزا دی سر تے کھلوتا ہویا۔ اے جے رسائی ہو جاوے تے میں ہزار واری آکھی کھلا، میرا مکالا کر چھڈیا۔ شیرو، میرا بھرا گل سن، توں سیاݨا میاݨا بندہ ہیں، توں باہرلے ملک رہ کے آیا ہیں، پڑھیا لکھیا ہیں۔ توں اے انہاں دے رولے چ اول تاں پونا کوئی نہ، جے پوے وی ہیں تاں مڑ توں انہاں دی صلح صفائی کراونی ہے۔ توں کم از کم انہاں دی طلاق نہ کراونی۔ ہن او جیہڑا داؤد ہے، او تیرے ویری ہو جاونا، ویری۔ کی کر لیسی؟ ویری انج ہو جاونا بھئی انہاں کل نوں اکو کجھ ہو جاونا، مڑ تیرے ہتھ پلے کی آمسی؟ یار، تسی چبلاں تاں نہیں؟ جیہڑا پیا بولدا اکو کجھ ہو جاونا، جیہڑا پیا آہندا اکو کجھ، اے کجھ عام گل ہے بھئی؟ او سو منہ تے کھلو کے اونوں دھی بہن سدیا، مڑ اکو جیہا ہو جاونا یار، تسی نشہ کردے ہو بندے، پاگل ہوئے ہوئے ہو تسی۔ توں نوں سمجھنا اس ٹگر نوں، میں انہاں نوں چنگی طرح جاننا، تے شاید رحمت اللہ وی چنگی طرح جاندا انہاں نوں۔ بڑا اگے کتنی واری ساری زندگی جوں اے دعا جمیا بال تے ایہو حال تے۔ اے ساری زندگی انہاں دی شادی ہوئی آ تے ایہہ کڑکار۔ انہاں دا رولا پتہ کی ہے، میں تینوں دسدا۔ جیڑا داؤد اے دا گھر والا، جیڑا داؤد اے دا گھر والا، اینوں وردے واہ کائنی لبھدی، ٹھیک ہے؟ او چھوہر جیڑی، او اینوں انھا پیار کردی ہے۔ انہاں دی جو لو میرج ہوئی ہے، اے جس ٹائم لڑدے ہن، اے او لو میرج بھل جاندا ہے۔ تے جیڑی شیزہ صاحبہ ہے، اونوں مطلب او رشتہ بھل جاندا ہے کہ میرا گھر والا ہے، ٹھیک ہے۔ اے اس ٹائم لاہ پا کے یاد آندا ہے رشتہ، ہاں، اکو جے ہو جاندے۔ پچھے مڑ اکو کجھ ہو جاندے، مڑ اے پچھتاندے پئے ہوندے نوں۔ تے اگے میں گل سندا ہوندا، کی دسدا پیا بھئی روندی پئی آ۔ ہاں، نصیباں نوں روندی پئی آ، پئی آندی آ، گندے بندے دے گل پا گئی آ۔ او نصیباں نوں کہنا کہ میرا بھرا روندی پئی ہونی۔ اوہدے کول توں طریقے نال پچھیا نا تے شاید او اس گل توں روندی پئی ہووے آ بھئی داؤد مینوں چھڈ کے۔ او غرق ہو جاوو، او غرق ہو جاوو۔ کوئی تھوڑا جیہا، کوئی تھوڑا جیہا سوچو، تھوڑا جیہا اپنے نا دماغ نال سوچو۔ او روندی گتی آ بھئی میرا اگے کوئی سر تے سائیں ہوندا تے آیا انہاں رولیں میں نہ پواں۔ اینوں اپنے تے مان ہے بھئی میں ہن اوہدے سر تے ہاں ادھر، اے وچلی گل ہے۔ تے میرے نال اس وعدہ کیتا کہ میں تیرے نال کھلوتی ہاں، میں ہن اس کنجر نوں منہ نہیں لانا۔ چلو، ویکھ لینے۔ چلو احمد شیر میرا بھرا، توں وی تھائیں ہے تے اسی وی تھائیں ہاں۔ خیر ہووے شالا۔ تے باقی ایہہ ہوندی ہے بھئی رن دی زبان کائے نوں ہوندی، ٹھیک ہے۔ تے جیڑا خیر نال اوندا گھر والا ہے، زبان اوہدی وی کائے نا۔ او وی رناں دے لیکھے۔ اس گل نوں دھریکی رکھیے تے فائدہ کوئی نہیں، وقت دسیسی تہانوں۔ چلو کوئی نہیں۔ تسی غلط آ، میرا تجربہ ٹھیک آ۔ تے توں سنا، کتنے دے آئے کہ چھٹی تے؟ میں کو ترے اک مہینے آں۔ اچھا۔ ہاں۔ چلو صحیح، تے سیٹ اپ صحیح لگو ہے باہر؟ بڑا سوہنا ہے، شکر اللہ دا۔ چلو، بڑی گل۔ تسی سناؤ، کی کھاسو پیسو؟ بس۔ پچھیا ہی کوئی نہ اس مرنے دے وچ۔ مہربانی، کوئی نہیں، اللہ خیر کرے۔ میں پانی شانی لایا آمنا تہاڈے کان، بوتل پی لیو۔ ہلا لئی آ۔ لا، بوتل پی۔ اے تے گئی وگ گو۔ اے وچ اپنا سارو ہے۔ اے وچ اپنا سارو ہے، لیکن ایندا سرنا کوئی نہیں۔ مینوں وی ایہدی نیت دسیندی پئی ہے بھئی جیڑے 3 مہینے میں تے آیا ودا نا۔ انہاں 3 مہینے میں ہاں، او طلاق ہو گئی ہے تے عدت پوری ہوسی تے پچھے میں نکاح ٹھوکساں تے اینوں اے نہیں پتا بھئی اے حالی اے 3 دن وی نہیں تگنے۔ انہاں دوواں اکو کجھ ہو جاونا۔ 3 دن وی اوکھی گل ہے۔ ہاں۔ چلو بہرحال۔ شیزہ دی کال آ گئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں داؤد، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ نہیں، مر گیا ہویا؟ نہیں داؤد، انج تاں نہ آکھو۔ تے ہور کیویں آکھاں؟ تو ٹھیک تاں ہے نا؟ تینوں ایڈی میری فکر کرن دی کیہڑی ضرورت ہے؟ میں نا خواب وچ راتی ویکھیا، تیری طبیعت نہ ٹھیک، تو مینوں یاد پیا کریندا ہے۔ ہائی تاں سچی۔ میں تینوں کیوں یاد کرنا ہے؟ کی مطلب ہے داؤد؟ ہاں، ظاہری گل، توں تاں پتریر دے آکھے لگ کے پتہ ہی نا طلاق لے لئی میرے کولوں۔ پتریر اس ویلے مڑ تو آ جو گیا تے مڑ اسے ہی کم خراب کیتا ڈھیر، اسی تاں اس ویلے ایڈا کوئی نہ سے لڑدے پئے۔ ہاں، تے توں اوہدے آکھے لگ گئی۔ میں تاں مڑ اینڈ تک تینوں آہدا رہیا، شیزہ سوچ لا کی آہدی پئی ہے، کی آہدی پئی ہے۔ توں آکھ دے طلاق۔ مڑ میں وی کاوڑی کھلی آم تے تو وی کاوڑیا۔ چلو تے مڑ ہن اسے کاوڑ نوں رکھنا۔ نہیں، میری گل سن، گل تاں دل تے ہی لے گیا نا تو، ہیں؟ تے معاملہ جو دل دا ہے تے مڑ گل دل تے ہی لینی ہے نا۔ اگے کتنی واری لڑے آں، لیکن یاد ہے کدی ایہہ نوبت نہ آئی، پر توں اے ایس واری او وی کسے تریے بندے دے آکھے لگ کے۔ ہلا میری گل سن، اگے طرح نا، جویں اگے فتوے لا کے نا تے مڑ کفارہ ادا کر دینا نا، اوویں طرح کر کے تے اک واری مڑ صلح کر لویے۔ ہلا میں کسے مولوی نال گل کرینا، تے او جیڑا تیرا پتریر صاحب ہے، او مڑ وچ ٹپک پوسی مڑ۔ نہیں نا، مطلب، اوہدا کی مطلب ہے؟ او اگے وی تینوں پتہ ہے کیویں بندے آندے ہی آن گل دے وچ وگ جاندے آ۔ نہیں، ایس ویری تہاڈے خون دا مسئلہ ہے نا، او تہاڈا خونی رشتہ دار ہے نا۔ ہلا، لیکن او تینوں پتہ ہے نا، مینوں پتہ ہے تو وی نوں میتھوں بغیر رہندا تے میں وی نہیں تیتھوں بغیر رہندی۔ تے آپاں نا صلح کر لویے ہن، چھڈ لڑائی نوں، ہیں؟ ہلا ٹھیک ہے، میں کسے مولوی نال گل کرینا۔ ہلا ٹھیک ہے۔ پریشان نہ ہوویں۔ ہلا ٹھیک ہے۔ آ جاساں میں اج۔ اوکے، اللہ حافظ۔ اللہ، اپنا خیال رکھ۔ ٹھیک ہے۔ شکر ہے دی کال آ گئی ہے، نہیں تاں اج ہاں میں وی ہن نا مسیاں ودا میں کر چھڑنی آ۔ تے جے میں کال کر دم چا نا، تاں مڑ او گل نہ رہنی، ہٹ کے کیونا مڑ تیتھوں نہ رہی آیا۔ ہن تاں مڑ پتہ لگا نا وی اس توں نہیں رہی آیا۔ احمد شیر تیرے منہ وچ تاں ہن میں ٹھوٹھ دیساں۔ چلو آخر کار رسائی۔ او گل یاد آئی۔ شیزہ نال رسائی تے میری جیوں کیوں ہوندی پئی ہے۔ او جیہڑے پینچ بنیا دھنگی دا وچ، بلکہ کھڑپینچ، اس جیہڑی پیسیاں دی ذمہ واری چائی اے، او تاں لے لواں، او تاں نہ ونجاواں۔ چلو بھگت چور کی لنگوٹی سہی، اس نوں جا ٹکردا تے اس نوں آہنا میرے پیسے دے لا۔ تے میں گھتے نہیں تے 1 منٹ کھا گئی ہیں، تے انہاں بکین ستویں دن دی سٹی ہوئی ہے، اتھوں چا بنھی تے بنھ کے سٹ چھڈی۔ تے رہن دے، بکیناں زان کرن دا کوئی نہیں مطلب، ویچ چا پراں۔ جے منہ چنگا نہ ہووے نا تے گل چنگی کر لینی چاہیدی ہے۔ تے میں کی آکھیا، ویچ ہونی آکھیا؟ اے ایویں ایڈا منہ لئی ودا، ایندے چوں کوئی کم دی گل کڈھی ہے، برمات ہی کڈدا ہے جیسے۔ تے مرداں دے منہ چیڑے ہوندے نے شیراں آرے۔ ہاں، میں ہن کجھ آکھ نہیں سکدا۔ ایدے ہن امب لین آیا میرا۔ امب لین نہیں آیا، 70,000 روپیہ لین آیا۔ یاد کر۔ 70,000 روپیہ؟ او بھل گیا، پتریر دی ضامنی چائی آئی آ، طلاق دیواون ٹائم تاں بڑا چیک چیک کے پیا آہنا، توں دے طلاق، دے طلاق۔ ایتھے مینوں میرے پیسے دے۔ اج دا وعدہ تیرا، شام ہو گئی۔ اس ٹائم تاں انہاں دے بوہے تے آیا نا۔ ہاں۔ تے ہن میں ایتھے کھلوتا۔ ہاں۔ جے عورت اپنی آئی تے آ جاوے نا، ہاں۔ تے جیڑا نکاح کر کے توں اوندے کول رہندا رہیا، ہاں۔ توں ہک دن دا وی 70 نوں او ادا کر سکدا۔ سمجھ آئی نا؟ مل لاونے رہ گیا۔ اگر میں اونوں لے کے عدالت چڑھ جاواں، ہاں۔ عدالت۔ اچھا۔ تے توں بہوں کجھ دے چھڈیں۔ او جیڑے 16-17 مرلے تیرا بڈھا لئی ودا ہے نا۔ ہن مرداں والی گل تے راہو، توں مینوں آکھیا پیسے میرے کول لے لویں۔ یا اونج بخشواونے نہیں، تاں میں انجے سمجھساں میں اتے کسے مسیت تے دے چھڈن یا کسے پنن والے نوں۔ شیخ چلی صاحب، میں تیرے ورگے لیتریاں دے پیسے کھاون والا نہیں، تے نہ میں کھاون دی لوڑ ہے۔ بھونک بند کر، زیادہ اوور نہیں ہونا۔ میں تینوں کل دودھ the payment دینی ہے، او لے کے تیرے میں منہ تے مار چھڈساں گیا۔ نہیں، نہیں، منہ نہیں، اکاؤنٹ گھل چھڈیں۔ اکاؤنٹ دے۔ تے آئندہ واسطے آ میرے بوہے تے نہ آویں پیا بلا مقصد۔ آ نمبر۔ تیرے کو غیرت ہوندی نا، توں دوئی واری اس پاسے لنگھنا ہی کوئی نہ۔ جیڈا وی چیک، پیسے تے میں لے بغیر تہاڈی جان چھڈنی کائے۔ شودا بندہ ہے، بہوں شودا بندہ ہے۔ او وی عورت آئی او جیڑی تیرے نال وسدی رہی ہے نکاح کر کے۔ میں اگلی پچھلی گل دا پتہ نہیں، ہن کسے اس نوں دے لویا ہے نا، جیڑا پیسے واپس نہ منگنے، میں تے اپنے پیسے لینے ہی لینے نے، بس۔ چلو جا آ گیا، مگروں لاؤ، دفع ہو جا۔ کیڈا گھٹیا بندہ ہے توں۔ لکھ لعنت ہے تہاڈے اس رشتے کیتے تے، تے تہاڈے ہک دوئے دے نال رہن تے۔ بھئی اج توں روپیہ روپیہ اس تے جیڑے چودھی تے لایا ای، او وی گنی کھلوتا ہے تے لئی کھلوتا ہے۔ چلو، او میں وی بھر چھڈساں، کوئی نہیں، شیزہ تاں ہے نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پیارے چاچو جان۔ اوئے احمد شیر، کی حال ہے؟ اج تہاڈی میں جان چھڑا چھڈی ہے۔ میں بالکل ٹھیک ہاں۔ کیویں جان چھڑا؟ او جیڑے کنجر دے پیسے دینے ہن، 70,000 روپیہ، شیزہ توں منگدا۔ ہاں، ہاں۔ اوندے نک تے مار چھڈے نی میں۔ واہ بھائی واہ، بڑا چنگا کیتے ای، تے توں بند کر دتی۔ ویکھ لا، میں تہاڈے سر توں قرضہ لاہ چھڈیا۔ او کمینے نوں ہن آکھیں بھئی ایدے لت وی دھرے۔ آ پچھوں ویکھاں۔ اے ایدے کی کرن آیا بیٹھا ہے؟ او ہیلو، ساڈے گھر کی کرن آیا بیٹھا ہے؟ تہاڈے گھر؟ گھٹیا انسان آ، تیرے پیسے میں تیرے منہ تے مار کے آیا، توں ہن ایدے کی لین آیا؟ تے کوئی احسان کیتا ای، میں اپنے دتے ہی لین واپس پیسے۔ احمد شیر، کیہو جی گلاں کردا پیا میرے گھر والے دے بارے؟ کی آہندی پئی اے؟ کیہو جیاں میں گلاں کردا پیاں؟ تے ہن اے تیرا گھر والا بن گیا؟ تے میں اگے وی او توں اینوں ماں بہن سدیا، گھٹیا انسان آ۔ تے 70,000 تاں ہن تیرے بتھاڑ تے میں دھمی نال بھلا وی او دتے تے تاں تے اسی اکو کجھ ہویا۔ میں مولوی صاحب نوں گل کیتی، غصے چ آیا، کم میں کر بیٹھا۔ اس آکھیا 60 بندے دی روٹی پکا تے کفارہ ادا کر تے تسی میاں بیوی ہو، تے اسے 70,000 الٹا مینوں وچ 13,000 بچ وی گیا ہے۔ 57,000 دی روٹی پکا کے سائیڈ تے۔ السلام علیکم۔ چل، او 13 تے شاپنگ ہی کراونی ہے، ہور کی کراونا؟ او چپ کر۔ او تینوں میں کی آکھیا ای، تینوں کسے ٹائم دسیساں۔ کی گل؟ او ایہو تاں کفارہ روز ادا کریندا اے۔ ہاں؟ میں تاں سمجھیا بھئی اے رن کوئی گل بات والی ہے، پر اے سچ ثابت ہویا۔ کسے دے وی معاملات ہے نا، کسے دے وی گھریلو معاملات دے وچ ٹنگ نہ اڑاوو تے اتنی نہ اڑاوو بھئی ہٹ کے ایں طرح میرا مکالا ہو جاوے۔ بھئی میری اکھی دے سامنے بہن بھرا بنے کھلوتے آ۔ تے اج میں سارا کجھ کیتا ہے، 70,000 وی میں تیری چٹی بھری ہے۔ تے ہائی توں گھر والا بنائی کھلوتی ہے تے او تینوں سوانی بنائی کھلوتا ہے۔ اج توں نہیں، 3 مہینے توں ساڈی شادی ہوئی تے اسی میاں بیوی ہاں۔ او بھائی، اگلے اسے توں تاں آہندن میاں بیوی راضی تے کی کریسی قاضی؟